یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ درود الشریف۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ انتہائی قابل صد احترام معزز محترم سامعین حضرات، اللہ رب العزت نے احسان فرمایا کہ جمعۃ المبارک دے بابرکت موقع تے مل بیٹھنا نصیب ہویا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت دا تذکرہ گزشتہ جمعے تسی حضرات نے کچھ حصہ سماعت فرمایا سی۔ اج دی گفتگو بھی اسی سلسلے دی کڑی ہے۔ رحمت کائنات نے جوں ہی آمنہ دی گود وچ قدم رکھیا ساری کائنات دے اندر حضور دی آمد دی خوشبو پھیل گئی۔ اندھیرے روشنی وچ تبدیل ہو گئے۔ ظلم و ستم کرن والیاں دے محلات دے کنگرے زمیں بوس ہو گئے۔ فارس دا آتش کدا جڑا 1000 سال تو جل رہا سی، جو ہی حضور نے دنیا تے پہلا سا لیا اگ دی پوجا کرن والے آتش کدا دے مجاور ملنگ پریشانی دے اندر مبتلا ہو گئے بھی ہویا کی ہے۔ جڑا آتش کدا کدی بھی نہیں بجھیا آج کیوں بجھ گیا؟ اس وقت کیسر و کسرا دیاں سپر طاقتاں انہوں نے اپنے سفیر دوڑائے، جاؤ پتہ کرو دنیا کی ہویا ہے۔
اہل علم تورات زبور انجیل دے علماء بلائے کہ اپنی اپنی کتاباں پڑھ کے دسو محلے زلزلہ کیوں آیا ہے، مینار کیوں گر گئے نے، آتش کدے کو بجھ گئے نے، ظلم دیاں نہراں کیوں بند ہو گئی نے، غریباں مسکیناں یتیماں دے چہرے تے خوشی دی لہر کیوں ہے۔ کتاباں کھول کے علماء بیٹھ گئے، انہوں نے آکھیا بھئی یہ جو ہونا ہی سی، انہوں نے کہا جی کیوں ہونا سی؟ جی ساڑیاں کتاباں جو لکھی ہے بنو ہاشم دے اندر ایک ہستی آئے گی، تورات اچ موجود ہے، زبور اچ موجود ہے، انجیل اچ موجود ہے کہ جس دے آن تے نبوت دا سلسلہ ہمیشہ تو بند ہو جائے گا، قیامت تک کوئی اور نبی نہیں آئے گا۔ ساڑیاں کتابیں لکھے ہے آتش کدے بجھ جان گے، غیر اللہ دی پوجا نہیں ہوئے گی، ایک کلے رب دی پوجا ہوئے گی۔ جنابی عبدالمطلب فرمانے لے کہ میں بیت اللہ دے اندر موجود سا، اچانک 360 بت زمین تے گر گئے۔ آپ کہنے لے کہ میں بڑا حیران ہویا کہ خیر ہوئے، بوتا جو آواز آئی ساڑھے نالو توڑن والا آگے ہے اور کلے رب نال جوڑن والا آگے ہے۔ ابراہیم علیہ السلام نے بت کدے جا کے بت توڑے سی کھواڑے نال، پنکھا بند کرو، جا کے توڑنا اور کمالے، آ کے توڑنا اور کمالے۔ سبحان اللہ۔ کوہاڑے نال توڑنا اور گلے، اشارے نال توڑنا اور گلے۔ جیڑا کم خلیل دے جانتے ہویا او کم میرے محمد دے آنتے ہویا صلی اللہ علیہ وسلم۔ تو میرے معزز سامعین، حضرت آمنہ فرما دیا نے کہ میرا لال آیا اور آندے ہی سجدے کردہ آیا۔ پہلے دن میرے محبوب نے سجدہ کر کے دنیا نو دسیا کہ سجدے دے لائق، زور سے بولیں یار، سجدے دے لائق کون ہے؟ اللہ ہے اور کلہ ہے، ویسے کوئی نہ رلہ ہے۔ حضرت آمنہ فرما دیا نے کہ حضور دے وچوں نور دیاں کرنا نکلیاں، آسمان دے تارے جھک گئے، دن چڑھیا، ہر طرف مشہوری ہو گئی عبداللہ دے گھر سونا جیا حسین و جمیل پتر اللہ نے دیتا ہے، آمنہ دی جھولے جو برکت آ گئی ہے۔ سارے مل کے حضور دے ویڑی آ گئے۔ ابو لہب بیٹا سی،
اپنی حویلی اندر تے دی لونڈی دوڑ کے گئی سویبہ جنہوں بعض صوبیہ بھی کہندے نے انہیں جا کے آکھیا کہ بتیجہ ہوئے ہی مبارک ہوئے تیرے بھائی عبداللہ مرحوم دے کار رب نے بیٹا دیتا ہے ابو لہب میلاد تے اتنا خوش ہویا ہو سکے اگر میرے مرحوم بھائی دے گھر بیٹا پیدا ہویا ہے جا پھر میں تینوں آزاد کیتا سمجھدار لوگ بیٹھے ہو اے اوہی ابو لہب ہے نا جڑا حضور دے میلاد دی خوشی چ لونڈی آزاد پیا کردہ اے اوہی ابو لہب ہے نا کہ 40 سالہ بعد اسے آمنہ دے لال نے فاران دی چوٹی دے کھڑے ہو کے آکیا پڑھو لا الہ پڑھ لو یار لا الہ الا اللہ پڑھ لو کامیاب ہو جاؤ گے جڑا میلاد دی خوشی وچ لونڈیاں آزاد پیا کردہ سی سب تو پہلے میرے محبوب نو پتھر بھی ہوئی پیا ماردہ سی ادمان ہے جشن ہور ہوندہ ہے تے مشن ہور ہوندہ ہے میلاد دا کسی نو انکار نہیں جدو بھی کسی انکار کیتا ہے نبی دی سیرت دا انکار کیتا ہے کردار دا انکار کیتا ہے مشن دا انکار کیتا ہے تے رب نے تے فیصلہ کر دیتا صرف میلاد دی خوشی والا جنت نہیں جائے گا میرے محمد دے آنکھیں لگن والا جنت جائے گا محمد بن عبداللہ نال تے کسی نے اختلاف ہویا ہی نہیں نا اختلاف ہویا محمد الرسول اللہ نال اختلاف ہویا حضور دے نعرے نار کے لا الہ الا اللہ کوئی معبود نہیں مگر آنکھو یار اللہ سارے مل کے آگئے سارے ویک کے آکھن لگے کمال بچہ ہے اے ہو جی آسی کدی نہیں ویکھیا کدی نہیں ویکھیا جبریل کہنے لگا میں بھی نہیں ویکھیا اللہ نے فرمایا تسی کی تو ویکھنا سی میں یو جا پیدا ہی نہیں کیتا تسی ویکھنا کی تو دی عرب دا رواج سی ہر سال دائیاں دیہات وچوں آندیاں سن بچے لے کے جاندیاں سن مزدوری طلب کر دیا سن بچے پال کے لے آندیا سن انعام لے دیا سن اس سال بھی دائیاں آئیاں اور وہ سال اتحاد قحط دا سال سے سبزہ بالکل کوئی نہیں سے اگریا جانور دودھ دینے چھڑ گئے سن ماما دیاں چھاتیاں وچ بھی دودھ کوئی نہیں سی حالات دیاں ستائیاں ڈیر ساریاں دائیاں طیف ویلوں مکے وال آئیاں تتنال حضرت حلیمہ آپ بھی آئیں حضرت حلیمہ کمزور سن زیادہ مالی طور تے بہت زیادہ کمزور سن سواری بھی آپ دی کوئی علی شان نہیں سن آپ دے خامد حضرت حارث بھی نال سی ساریاں دائیاں کہہ کے حضرت حلیمہ نو چھڑ آئیاں بھی اسی تیری وجہ تو لیٹ ہو رہی ہیں تو تے پتہ نہیں کدو آئیں گی اپنے گی یا نہیں اپنے گی پہنچے گی کہ نہیں پہنچیں گی اسی جانا ہے اس سب تو آخر تے رہ گئی ساریاں دائیاں پہلے آ گئیاں مکے دے اندر تے قدرت خدا دی ساریاں کٹیاں ہو کے حضور دے ویڑے آ گئی ساریاں کٹیاں ہو آمنہ جی سنیا بچہ پیدا ہویا ہے جی ہویا ہے کتے وے اور پہ گھوڑے بیچے تو میں نے انج لگتا ہے جب اللہ نے فرمایا ہونا ہے محبوب اکھاں بھی بند رکھنیاں نے تے انہاں وال ویکھنا بھی نہیں تے مسکرانا بھی نہیں کیوں سونے تو اکھاں کھولیں گا انہاں وال ویکھیں گا تے جنہوں تو ویکھ لویں گا میں نو پھر وہ دیتے رحم آ جائے گا سمجھے ہی نہیں تسی
تیری نگاہ جس تے پہ جائے گی مینوں اس تے رحم آ جائے گا۔ درفشانی نے تیری قطروں کو دریا کر دیا، درفشانی نے تیری قطروں کو دریا کر دیا، دل کو روشن کر دیا، آنکھوں کو بینا کر دیا۔ خود نہ تھے جو راہ پر، خود نہ تھے جو راہ پر، عالم کے ہادی بن گئے۔ وہ کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا۔ یہ میرے محبوب دی نگاہ مبارک ہے، مکے تے پہ گئی تے مکرمہ بن گیا، مدینے تے پہ گئی تے منورہ بن گیا، نگاہ مصطفیٰ نیوے تے پہ گئی تے اچھا بن گیا، نگاہ مصطفیٰ زیرو تے پہ گئی تے ہیرو بن گیا، نگاہ مصطفیٰ ابو بکر تے پئی تے صدیق بن گیا، نگاہ مصطفیٰ عمر تے پئی تے فاروق اعظم بن گیا، نگاہ مصطفیٰ عثمان تے پئی تے ذوالنورین بن گیا، نگاہ مصطفیٰ علی تے پئی تے اسد اللہ بن گیا، نگاہ مصطفیٰ حمزہ تے پئی تے سید الشہداء بن گیا، نگاہ مصطفیٰ حسن و حسین تے پئی تے جنت دے جواناں دے سردار بن گئے نے۔ نگاہ مصطفیٰ ابو عبیدہ تے پئی تے امین امت بنے آئے، نگاہ مصطفیٰ ابن عباس تے پئی تے مفسر قرآن بنے آئے، نگاہ مصطفیٰ ابو ہریرہ تے پئی تے حافظ الحدیث بنے آئے، نگاہ مصطفیٰ حضرت خزیمہ تے پئی تے دو ایک بندے دیاں گواہیاں دو گواہیاں دے برابر ہو گئی ہے، نگاہ مصطفیٰ ایسا تے پئی تے قیامت تک حلالیاں دی ماں بن گئی ہے۔ نگاہ مصطفیٰ ممبر تے پئیے تے ممبر جلتی ہو گیا ہے، نگاہ مصطفیٰ میرے محبوب دی زمین دے جڑے ٹکڑے تے پئیے، ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ، نگاہ مصطفیٰ ایسا دے حجرے تے پئیے تے جنت تو بھی آلہ بن گیا ہے۔ اے میرے محبوب دی نگاہ ہے، کیونکہ محبوب اپنے دیاں اکھیاں اندر، محبوب اپنے دیاں اکھیاں اندر، رب آپے ہی سرما پایا، جس نے بھی تکیا نال محبت اور نس کے قدمی آیا۔ دائیاں ساریاں میرے محبوب دے پگھوڑے دے ارد گرد جمع ہو گئیاں نے، چہرے تو کپڑا ہٹایا، حسن و جمال آمنہ دلال محبوب رب ذوالجلال، رب دی رحمت نال مالا مال۔ آواز نہیں آ رہی تھوڑی یاد؟ رب دی رحمت نال مالا مال، جیڑی ویکھے واہ جی واہ، اسی بڑے بچے تکے نے پر اجدہ سونا بچہ سی کدی نے تکیا۔ ہر دائی کہن دیئے میں لے کے جاواں گی، ہر دائی کہن دیئے میں لے کے جاواں گی۔ حضرت آمنہ آیا گئیاں نے تے کہن دیاں نے بی بی او گل سنو، توانو جڑا لالچے کہ بہت بڑا مال ملے گا، توانو لالچے سونا ملے گا، توانو لالچے ہیرے تے جواہرات ملن گے، توانو لالچے بکریاں دے ریوڑ ملن گے، توانو لالچے اونٹاں دیاں قطاراں ملن گیاں، لیکن سنو میں بیوہ عورتاں، اے یتیم بچائے، میرے کلو زیادہ امید نہ رکھنا، مت کہو کہ تنو سونا دیوانگی، مت آکھو کہ تنو چاندی دیوانگی، ہیرے تے جواہرات امید نہ رکھنا۔ دل وچ دولت دا لالچ لے کے آئیاں سن، دل وچ سونے تے چاندی دا لالچ لے کے آئیاں سن، جدو انہاں نے پتہ چلیا ایدہ باپ فوت ہو چکے آئے تے ایک دوجی دے موال ویک کے ہولی ہولی ایک ایک ہو کے کھسکنا شروع ہو گئی ہے۔ لوگ کی کہندے نے دائیاں میرے نبی نو چھڑ گئیاں،
دائیاں دی کی ہمت سی میرے محمد نو چھڑ جاندیاں میرے نبی نے انہوں نے پسند ہی نہیں فرمایا میرے آقا نے انہوں نے پسند ہی نہیں فرمایا ایک ایک ہو کے کھسکن لگ پیاں نے ساریاں ٹر گئیاں نے تے جڑے جڑے عمرہ دے بچے سن مالداراں دے بچے سن ساریاں لے کے تے کٹھیاں ہو گئیاں نے ادھر بی بی حلیمہ آخر تے آ رہی ہے کمزور بھی ہے بیمار بھی ہے اکھاں وچوں آنسو بھی جاری نے اللہ خیر ہوئے پہلے پہنچ گئیاں نے ہو سکتا ہے میں مکے تو خالی واپس آواں آخر تے آ رہی ہے مینویں جلگ دے مشیت نے آکیا ہونے حلیمہ خبران دی لوڑ کوئی نہیں یہ تو آخر تے آ رہی ہے تینو آخری دے مانگا مزہ نہیں آیا سبحان اللہ دا جا تو آخر تے آ رہی ہے تے تینو آخری دے مانگا تو دائی بھی آخری ہے تے آن والا مصطفیٰ بھی آخری ہے ان قیامت تک کوئی اور نبی نہیں آئے گا حلیمہ تیرے مقدرہ نو چمکاواں گا حلیمہ تینو بخت لاواں گا حلیمہ تیریاں عظمتاں وچ اضافہ کراں گا حلیمہ تیرے ذکر بلند کراں گا ماشاءاللہ بیٹا اللہ نیک بنائے صالح بنائے متقی بنائے ماں باپ دیکھاں دی ٹھنڈک بنائے سبحان اللہ اچھی مجمع سنائے حلیمہ میں تینو اینا بلند کراں گا اپنے محبوب نال جڑا میں وعدہ کراں گا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی القضا ظہرک ورفعنا لک ذکرک تھوڑا جا بلند آواز نال یار اے حلیمہ میں اپنے محبوب نال وعدہ کراں گا کہ سونیاں تیرا ذکر تیرے واسطے بلند کر دیتا ہے تے جتے میرے محمد دا ذکر ہوئے گا اوتھے اوتھے تیرا بھی ذکر ہوئے گا کنیاں دائیاں تیب وچوں آئیاں واپس ٹر گئیاں کسے دائی دا قبیلہ یاد نہیں کسے دائی دے خامن دا نام یاد نہیں کسی دائی دے پتر دا نام یاد نہیں حتیٰ کہ آن والیاں کسی دائی دا نام یاد نہیں تے چھوٹے جے بچے نو پوچھ لو کہ حضور دی دائی دا نام کیے کہہ دے وے گا اممہ حلیمہ حضرت حلیمہ ہے یعنی اللہ فرما دیا من الحلیمہ جتے جتے میرے مصطفیٰ دا ذکر ہوئے گا نال نال تیرا ذکر ہوئے گا عاشق دیوانے پروانے مستانے آکھنگے ذکر نبی دا کر دیا رہنا چنگا لگ دائے ذکر نبی دا پڑھو سارے ذکر نبی دا کر دیا رہنا چنگا لگ دائے بھئی جنہوں چنگا لگ دائے وہ بولے گا ذکر نبی دا کر دیا رہنا ماشاءاللہ ماشاءاللہ اللہ نیک بنائے صالح بنائے بخت لائے ماشاءاللہ اللہ پاک ماں پیو نو تیرے سمیت عمرے تے ہائی تے لے جائے ذکر نبی دا بھائی دیکھو نہ تے میں توڑے خلاف کوئی ایف آئی آر کٹانی نہ میں ایڈا کوئی سردار ہاں میں توڑے ناراض ہو جاواں گا جب میں ناراض ہو جاواں گا تو تسی اور مول بھی رکھ لو گے تے نہ میں کوئی ڈانٹ ڈپٹ کرنی ہے میں تے انہا کہنا ہے کہ جنہوں نبی دا ذکر چنگا لگ دا ہے کوئی بالکل کوئی توڑی شکایت نہیں کوئی توڑنا ناراضگی نہیں جنہوں چنگا لگ دا ہے نا وہ بولے گا ماشاءاللہ وہ زندہ باد اے ہو جائے بچے نا ساڑھا کگے بچہ ہی تو چلا گیا ہے اللہ نے ماشاءاللہ صحت دے تندرستی دے ماشاءاللہ تو جنہوں نبی دا ذکر چنگا لگ دا ذرا موج چاہ کے پڑھو بھائی ذکر نبی دا کر دیا رہنا ماشاءاللہ ذکر نبی دا کر دیا رہنا چنگا لگ دائے اس بہانے
बहाने रल मिल बैना चंगा लगदा। आवाज आए जिक्र नबी दा माशाअल्लाह जिक्र नबी दा कर दिया रहना चंगा लगदा है। इस बहाने रल मिल बैना चंगा लगदा है। और जिक्र नबी दा सुन के जेड़े मत्थे ते वट पांदे ने। और जिक्र नबी दा सुन के जेड़े मत्थे ते वट पांदे ने। ऐसे बंदे नाल खैना चंगा लगदा है। ऐसे बंदे नाल खैना चंगा लगदा। आवाज़ है जिक्र नबी दा जिक्र नबी दा कर दिया रहना चंगा लगदा है। इस बहाने रल मिल बैना भी जुमा तो जिथे मर्जी पढ़ लो लेकिन जिक्र नबी दा तो फिर इत्थे ही हुंदा है ना। तो सुभान अल्लाह भी इत्थे ही लोग की कहंदे ने। हलीमा घबराने की जरूरत नहीं। दुनिया में बड़े बड़े आएंगे बेनाम हो बेनिशां हो के मर जाएंगे। चंद साल के बाद उनका जिक्र खत्म हो जाएगा। मुझे कसम है मेरी जलालत की मैं उसे चमकाऊंगा जो मेरे मोहम्मद से जुड़ जाएगा। मैं बुलंद उसे करूंगा जो मेरे नबी से जुड़ जाएगा। हलीमा तू तो इंसान है, अगर मेरे महबूब के कदमों में नालैन आ जाएगी ना मैं उन नालैन को भी अर्शों के ऊपर पहुंचा दूंगा। मूसा अलैहिस्सलाम तूर पे जा रहे, आवाज आई फखलअना अलैक, कलीम जूते उतार दीजिए। इन्नका बिल वादिल मुक़द्दस तुवा, तू मुक़द्दस वादी में आ गया है, जूते उतार के आ। कलीम तूर पर जाए तो जूते उतार के जाए, मोहम्मद अर्श पर जाए तो जूते पहन कर जाए। चमकेगा वही जिसकी निस्बत मेरे नबी से हो जाएगी, और जिसकी निस्बत नहीं होगी उसकी किस्मत नहीं होगी। किस्मत उसी की होगी जिसकी मोहम्मद से, थके बैठे हो यार तुसी, किस्मत उसी की होगी जिसकी मोहम्मद से, जोर से बोलिए भाई, हम सारे निस्बत वाले लोग हैं। किस्मत उसी की होगी जिसकी हुजूर से निस्बत होगी। चादर वही चमकी जो नबी से जुड़ी, कंबल वही चमका जो नबी से जुड़ा। अरे सहाबा वही चमके जो नबी से जुड़े, वरना बड़े बड़े आए बेनामो बेनिशा हो के मर गए। बिलाल आज भी चमक रहा है, आए आए क्यों? नबी से निस्बत हो गई। हजरत अलीमा असुबहां दियां ने जड़े दरवाजे ते जान, बच्चा है तो सी पर ले गई ने। दूसरे दरवाजे ते बच्चा है तो सी ले गई ने। हजरत हलीमा नू शाम पै गई, बच्चा ना मिले तो कहंदियां ने चलो बच्चा नहीं मिले किस्मत अपनी, रोज रोज ते फिर मक्के चक्कर नहीं ना लगता, तवाफ ना कर लवां। अल्लाह जड़े इस जुमले ते उच्ची बोलन ना, इन्हों जल्दी खाने काबे दा तवाफ नसीब फरमाए। एक बार फिर बोल पाओ भाई, तवाफ ना कर लवां, चक्कर ना ला लवां। कोई अल्लाह दा घर है जिथे जिन्ने चक्कर लाओ ना वो खुश होंदा है। इत्थे बंदा किसी दी गली च चौथा चक्कर लाया ना ते गली वाले कहते और आ नौजवान खैर है तेनू, इन्ने चक्कर ला रहे हैं, तू खैर है तेनू, कौन है तू, बार बार साड़ी गली दे चक्कर लाना है। बंदा किसी दे घर डेरे गली दे चक्कर लाए तो बंदे नाराज हो जाते हैं। अल्लाह फरमाता है जे तेनू चक्कर लाने दा बड़ा ही शौक है ना
گھر دے چکلا طواف کر رو صبح شام ہو گئی عشاء ہو گئی سارے سو گئے حضرت حلیمہ داخل ہوئیاں حرم دے اندر داخل ہو گئیاں مطاف دے اندر نالے طواف پیاں کر دیا نے تے نالے آنسو پیاں بہاں دیا نے اللہ تیری قدرت دے فیصلے میں تسلیم کرنیاں آواز آئی حلیمہ ہن گھبران دی لوڑ لئی اصل مرکز تے آئی ہے میں محمد اونوں ہی دینا ہے جڑا ساڑھے بوئے تے آئے گا میں مصطفیٰ اونوں ہی دینا ہے جڑا ساڑھے دروازے تے آئے گا اگر کوئی غیر دا بوا کھٹکائے گا اسا انہوں مصطفیٰ نہیں دینا کیوں مصطفیٰ نے در در تو ہٹانا ہے ایک دردہ بنانا ہے حضرت حلیمہ ادھرو حضرت عبدالمطلب آگئے نے او بھی طواف پہ کر دینے خانے کعبے دے مجاور نے خانے کعبے دے کنجی بردار نے خانے کعبے دے اندر انہاں دیاں سرپرستیاں چل دیاں نے حضرت عبدالمطلب طواف پہ کر دینے مقام حتیم تے اے دونہ دی ملاقات ہو گئی بی بی کونے کتھوں آئی ہے اجنبی ہے رو کیوں رہی ہے حال بحال کیوں ہو گئی ہیں اور کہہ دیا نے میں طیب وچوں آئی ہاں سادیہ کا میرا قبیلہ ہے میرا نا حلیمہ ہے کیوں آئی ہیں رات نو طواف کیوں پہ کر دیئے بچے لین آئی ساں پر بچہ نہیں ملیا میں کہ طواف تے کر جاواں حضرت عبدالمطلب دیاں اکھیاں وچوں بھی آنسو آ گئے نے اب بابا جی تسی کیوں روندے ہو تینوں لبدا نہیں میرا ایک پوتا ہے او یتیم حلیمہ ہو سکتا ہے تیرا کام بن جائے ہو سکتا ہے تیری بگڑی بن جائے ہو سکتا ہے تیری قسمت چمک جائے اللہ فرماتا ہے ایدی قسمت نہیں جیڑا بھی میرے مصطفیٰ واللائے گا میں دیاں قسمتاں چمکا دیاں گا جاب صبح ہوئے ایسی گلی چ جاویں فلاں مکانے انجدہ دروازہ ہے انہوں کھٹکاویں اندروں آمنہ نامی عورت نکلے گی انہوں میرا دسی میں رک گیا ہوں تے تسی بھی رک گئے ہو انہوں میرا نا لویں تے تینوں مل جائے گا اللہ فرماتا ہے میں کدی نہیں دینا بوا میرا ہوئے نا تیرا لوے دروازہ میرا نا حلیمہ نا عبدالمطلب دا نا نہیں لینا میرا لینے گھر میرے نا کسی دا دن چڑھیا حضرت آمنہ اس گلی وچ گئیاں جیڑی گلی چ میرے آقا دا میلاد ہویا سی جیڑی گلی وچ میرے آقا دی ولادت پاک ہوئی ہے حضرت حلیمہ اس دسے ہوئے ایڈریس تے پہنچیاں پہنچ کے دروازہ کھٹکایا حضرت آمنہ اندروں پوچھ دیا نے بی بی کون ہے میں دائیاں طیب وچوں آئیاں حالات دی بڑی گھبرائیاں دکھاں دی بڑی ستائیاں تائیوں آخر تے آئیاں حضرت آمنہ فرماندیاں نے چل چل نہیں کھولنا دروازہ واپس چلی جا تو اتھوں آئی نے جی تو آئیاں سن اوکڑا رنگ لا کے گئی نے کہ تو ہور دل توڑا نہ گئی ہے حضرت حلیمہ فرماندیاں نے آمنہ او ہور سن میں ہوراں او ہور بوے تو آئیاں سن میں ہور بوے تو آئیاں او ہور دروازے تو آئیاں سن میں تے اللہ دے دروازے تو آئیاں آمنہ میرا دل کھچیا کھچیا جا رہے آئے جلدی کر دروازہ کھول میں انہاں وانگو نہیں کر دی حضرت آمنہ نے دروازہ کھولیا حضرت حلیمہ اندر گئیاں نے حضرت حلیمہ نو جدو خوشبو آئیے انہوں نے کیا انہیں خوشبو بھری فضائے
خوشبو بھری فضائے سوہنا جو آ گیا ہے خوشبو پڑھو سارے خوشبو بھری فضائے سوہنا جو آ گیا ہے سوہنا جو آ گیا ہے یا اللہ جڑا میرے نال اچھی پڑھے انو اجرات خواب حضور دا دیدار ہوئے پھر سارے گھر والے اکھن خوشبو بھری فضائے سوہنا ماشاءاللہ خوشبو بھری فضائے سوہنا جو آ گیا ہے سوہنا جو آواز آئے خوشبو سوہنا جو آ گیا ہے ہوٹھاں تے مرحبا ہے سوہنا جو آ گیا ہے ہوٹھاں تے مرحبا ہے سوہنا جو آ گیا ہے بیمار کھل گئے نے لاچار کھل گئے نے درداں دے مار جگتے ہر درد بھل گئے نے سب نو ملی شفائے سوہنا سوہنا جو آ گیا ہے سوہنا سبحان اللہ دی چھل اگلی گل ماشاءاللہ بیٹا اللہ سلامت رکھے نیک بنائے حافظ قرآن بنائے عالم دین بنائے خوشبو آ رہی ہے آمنہ میں سنے آئے بچہ یتیم ہے آمنہ میں سنے آئے تو غریب ہے لیکن تیرے گھر وچ تو او خوشبو آ رہی ہے جے ہو جئی خوشبو دی کوئی قیمت بھی نہیں دے سکدا آپ فرماندے نے میری نہیں او جڑا سونا پگوڑے وچ آرام پیا کردا ہے یہ سونے دیاں خوشبوਆਂ نے میریاں نہیں نے حضرت حلیمہ ٹریاں پنگوڑے وال ایستا ایستا پہنچ گئیاں پنگوڑے کول جھولے کول حضور دے مکھ تے سفید رنگ دا کپڑا تے وچوں نور دیاں لیٹاں انج کر کے حضرت حلیمہ نے حضور دے چہرے تو کپڑا ہٹایا تے جو ہی رخ مصطفیٰ پھر انجی آکے ہونا نا حسن بے مثال ویکھ کے حسن بے مثال ویکھ کے آمنہ دلال ویکھ آواز آئے حسن بے مثال ویکھ کے آمنہ دلال ویکھ کے گل سنو یار غیبت کرو تے شرما جاؤ چگلی کرن تے دل کرے شرما جاؤ گال کڈن تے دل کرے شرما جاؤ لیکن جدو نبی پاک دی نعت پڑھن تے دل کرے نا یقین جانو ایڈے پیارے بندے لگ دے نے کہ جنہ دے ہوٹھاں تے میرے مصطفیٰ دیاں تعریفاں ہوندیاں حسن بے پڑھو ریاست پڑھو کی اور کوئی نہ پڑھے تھے آپ آدھا پڑھنا ہی ہے نا حسن بے مثال ویکھ کے آواز آئے حسن بے مثال ویکھ کے کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے بعد میں دیکھوں گا کس کس کے لب حضور کی محبت میں نہیں ہلے تھے حسن بے مثال ویکھ کے آمنہ دلال ویکھ کے آمنہ دلال ویکھ کے حسن بے آمنہ دلال ویکھ کے آمنہ دلال ویکھ کے حضرت حلیمہ میرے محبوب دے چہرے تو انج متاثر ہوئی ہے کہ اپنیاں نگاہاں حضور دے چہرے تو ہٹائی نہیں رہی مینوں انج لگدا ہے مشیت نے آکھیا ہونا ہے میرے محبوبہ اکھیاں کھول
بول ہن اما نال بول رحمت دے موتی رول تے میں دیواں جنت دے دروازے کھول ابراہیمی مسجد والے تو تے عشق مصطفیٰ وچ اچھی بول اکھاں کھول سونیا ہن ماں آئی حضور نے مازا قلب بصر والیاں اکھیاں کھولیاں تے رب نے رحمت دے دروازے کھولے انج کر کے حضور حلیمہ والے ویکھے حلیمہ حضور والے دل کی تابے جلدی جلدی چک لوا ایویں چکن دا ہاتھ بڑھایا تے نال ہی خیال آیا بھئی پوچھتے لوا میں تے نظریاتی بندہ بھائی میلاد مصطفیٰ جب تک میرا نظریہ نہ آئے ادھر تک میری تقریر مکمل نہیں ہوندی پوچھ لوا آمنہ نو اجازت دیں دیئے اس دل وچ خیال کیوں آیا اگر تو جملہ سمجھ آ جائے تو پھر توڑی سبحان اللہ میں نے سمجھ آوے پہلے جملہ سمجھو کیوں خیال آیا اللہ نے خیال پایا تو دنیا نو دسیا انہوں بغیر اجازت دے نہ حلیمہ چک سکتی ہے نہ صدیق چک سکتا ہے حلیمہ کہتی آمنہ اجازت ہو اٹھا لوں تیرا بیٹا اٹھا لوں محمد بن عبداللہ اٹھا لوں صدیق غار سور کی چڑھائی چڑھتے ہوئے یوں دیکھتا اللہ حلیمہ کیا سی عبداللہ دا پتر چک لواں میں کہنے میں تیرا محبوب چک لواں ہولی بول دے ہو یار تیرا محبوب چک لواں حلیمہ کہہ دیئے دے دے واپس کر جاواں گی سنبھال کے واپس کر جاواں گی خیال رکھاں گی اجازت دے آمنہ ابو بکر نے آکھیا ربا اجازت دے چک لواں پر حلیمہ وانگو نہیں کیوں ہو گیا یار سونگ گئے ہو حلیمہ وانگو نہیں کیوں انہیں آکھیا سی واپس کر جائیں گی میں جے چکیا نا میں پر واپس نہیں ہوں کرنا یا اللہ جڑے اونچی بولن انہاں دی نسل وچ بھی نبی دے عاشق پیدا ہون جڑے ہور چی بولن انہاں نوں کوئی لا علاج بیماری نہ لگے جڑے ہور چی بولن انہاں نوں کوئی خسارے والا کاروبار نہ ملے جڑے ہور چی بولن انہاں دی زندگی وچ برکت ایمان وچ برکت اولاد وچ برکت روزی وچ برکت علم وچ برکت وقت وچ برکت اللہ کسی دشمن نال توڑا واہ نہ پائے کہڑا اچھی بولے خدا شیاطین دے شر تے شریرہ دے شر تے حاسدین دے شر تو توڑا ایمان جان مال عزت آبرو دی حفاظت فرمائے میں واپس نہیں کرنا اللہ نے کہا ابو بکر پکا ہو گیا سودا میں واپس لین لئی تنہوں دینا ہی نہیں جزاک اللہ بیٹا اللہ سلامت رکھے ایک طرح کروڑ روپیہ اللہ سلامت رکھے عزت دے تیرے ماں پہ انہوں خوشیاں دے جیڑا اپنی جیب خرچی چ مولوی نوں روپیہ 10-20 دے جاوے اس دور وچ بڑی گل ہے میں واپس لین لئی تینوں دینا ہی نہیں یا اللہ چک لواں میں چک غار وچ تو پہنچا میرے خیال ہے تسی جمعہ پڑھا نہیں ہوندے ہون جمعہ سننا والی گل کوئی نہیں غار میں تو پہنچا بدلے میں مزار میں تجھے میں پہنچاؤں گا آج کوئی موزی کوئی کالا دشمن سپ اس کے نزدیک تو نہ آنے دے قیامت تک مزار میں کوئی موزی تیرے نزدیک میں نہیں آنے دوں گا جڑے مدینے گئے انہوں نے پتہ ہے خدا دی قسم کوئی موزی نبی دے روزے تے نہیں جاندہ کیوں جا سکتا ہی نہیں وہ تے صرف صدیق نہیں ستا نال عمر بھی ستا جے کوئی جاوے تے صحیح حضور دے روزے تے ستا اچھا بھی عمر دی کمال ہے ستے عمر دا ایڈا ڈر ہے
सुते उमर दा इन्ना डर है ते जदों ये जने दा पुत्र जाग के मदीने दियां गलियां च टुरदा होएगा चुक लवा हजरत आमना कहदियां ने की लवेगी पहले मेरे नाल तय कर ले की लेंगी सोना मेरे कोल कोई नहीं चांदी मेरे कोल कोई नहीं हीरे ते जवाहरात मेरे कोल कोई नहीं मालो ज़र मेरे कोल कोई नहीं है पर जरा ठहर मैं तेनू एदियां फजीलतां सुनावां मैं तेनू एदियां नातां सुनावां मैं मुहम्मद दियां तेनू बातां सुनावां ए जदों तक मेरे शिकां विच नहीं सी आया मैं कंडियां ते दी सां ते कंडे मेरे पैर जख्मी कर देंदे सन मैं कंकरां ते कदम रखदी सां ते कंकर मेरे पैरां विच चुभ जांदे सी मैं बकरियां हाकदी सां ते बकरियां अगे पीछे दौड़ जांदियां सन मैं कुएं ते जाके पानी भरदी सां ते मैनू डोल नाल रस्सी बननी पैंदी सी इतनी कोशिश करदी सां मैं तेनू की सुनावां ते जदों दा मेरा सोना मेरे शिकां विच आया है हालत ही तब्दील हो गई ने मैं कंडियां ते पैर रखदी सां ते कंडे गुलाब दे फुल बन जांदे सी मैं पत्थरां ते कदम रखदी सां ते पत्थर मोम हो जांदे सी मैं बकरियां दा वाड़ा खोलदी सां ते कहंदी सा निकलो ते बकरियां मेरे मुंह वल वेख के कहदियां सन अगे अगे तू टुरने पिछे पिछे असी चलने क्यों हुण तेरे पेट विच ओ हस्ती आ रही है जिन्हों कंड नहीं करनी जिदे बराबर नहीं चलना आमिना तू रह गई है ए जड़ा सोना तेरे शिकम अंदर है 1,24,000 नबी भी खलोते होण ते तेरा सोना मन मोहना उत्थे आ जाए किसे नबी दे विच हिम्मत नहीं तेरे पुत्र दे अगे हो जाए किसे नबी विच हिम्मत नहीं तेरे पुत्र दे बराबर हो जाए सारे सब विच खलोते होणगे आमना दा लाल मुसल्ले ते खलोता होएगा ए इमामुल अंबिया बन के आ रहा है ए खतीबुल अंबिया बन के आ रहा है ए सैयदुल अंबिया बन के आ रहा है ए कायनात दा इमाम बन के आ रहा है ए जग्गां दा सुल्तान बन के आ रहा है अच्छा हलीमा मैं तेनू की सुनावां मेरे पसीने च पहले बदबू आउंदी सी जदों मेरे शिकम विच आया ते खुशबूआं शुरू हो गईयां मैनू सोहणे सोहणे ख्वाब आने शुरू हो गए ने अच्छा जी हलीमा दस की लवेंगी हजरत हलीमा भी ते दना औरत सी ओ समझ गईयां ए जिन्हों मुहम्मद मिल जाए उन्हें सोने नू की करना है जिन्हों मुहम्मद मिल जाए उन्हें चांदी नू की करना है जिन्हों मुहम्मद मिल जाए उन्हें हीरे ते जवाहरात नू की करना है जिन्हों मुहम्मद मिल जाए उन्हें तख्त बख्त नू की करना है जिन्हों मुहम्मद मिल जाए उन्हें दुनिया दे राज नू की करना है जिन्हों मुहम्मद मिल जाए उन्हें मुरब्बियां नू की करना है जिन्हों मुहम्मद मिल जाए उन्हें जन्नत नू की करना है जिन्हों मुस्तफा मिल जाए उन्हों ते खुदा मिल जाता है जिन्हों मुस्तफा मिल जाए पीछे रहता ही कुछ नहीं है इस वक्त आमिना तू सिर्फ मैनू मुस्तफा दे दे अपना लाल दे दे अपना शहजादा दे दे अपना हीरा दे दे अपना लख्त जिगर मेरे हवाले कर दे मैनू तनख्वाह की भी कोई ज़रूरत नहीं मैनू उजरत की भी कोई ज़रूरत नहीं है मैं बिन तनख्वाह दियां नौकरियां करांगी क्यों मैनू समझ आ गई है फज़ले रब्बुल औला और क्या चाहिए फज़ले लक़द मल्लल्लाहु अलल मुअमिनीना इज़ बअस फ़ीहिम रसूलन मिन अनफ़ुसिहिम और गूंज पे जाए फज़ले रब्बुल औला और क्या आवाज़ आए फज़ले बाहर वाले अंदर वाले मेरे वास्ते ना पढ़ो जिन्हें ते खुदा दा फजल है वो पढ़े फजले रब्बुल औला और मिल गए हैं मुस्तफा और क्या चाहिए
وہ مل گئے کدی خواب دے وچ شہر مدینے دے بازار نظر آ جاون کدی خواب دے وچ شہر مدینے دے بازار نظر آ جاون ابو بکر عمر عثمان علی چارے یار نظر آ جاون اس کربل دے سچے قافلے دے سالار نظر آ جاون اک کھلن تو پہلا اسا ساریاں نو سرکار نظر آ جاون فضل رب العلا مل گئے ہیں مصطفیٰ پورے ہفتے دا زور ایک پاسے تے جمعے دا زور ایک پاسے مل گئے ہیں ماشاءاللہ مل گئے ہیں مصطفیٰ اور یہ صدیقی نعرہ یہ فاروقی نعرہ یہ عثمانی نعرہ یہ حیدری نعرہ یہ سارے صحابہ کا نعرہ ہر اہل ایمان کا نعرہ یہ دیوبندیوں کا بھی نعرہ یہ بریلویوں کا نعرہ یہ اہل نعرہ ہے کیا مل گئے ہیں مصطفیٰ مل گئے ہیں مصطفیٰ اور کیا چاہیے مل گئے ہیں دامن مصطفیٰ جن کے ہاتھوں میں ہو دامن مصطفیٰ جن کے ہاتھوں میں ہو توجہ ان کو روز جزا اور کیا چاہیے ان کو روز جزا ساڑی قسمت لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی سانو ملیا حسنین دا نانا ساڑی جنت پکی ہو گئی حضرت علی میں کہہ دیا نے کچھ نہیں چاہیے دا صرف مصطفیٰ چاہیے دا صلی اللہ بس حضرت حلیمہ نے چکیا ایتے اوئی ہوئی دا سکدے جنہوں چکن دا موقع ملیا ہوئے تو آڑی جانے بلا میں کی کہہ رہے ہیں اے لذتاں کاریش پیک صاحب اے برکتاں اوئی ہوئی دس دے جنہوں چکن دا موقع ملیا ہوئے کیونکہ انہوں چکی ہے یا حلیمہ نے یا ایسا دے بابے نے اے اوئی ہوئی دسن کے نا کہ حضور نو سینے نہ لان لڑکی بلد ہے آشی تے زرد پجاریاں سانو کی پتہ نبی دے دین نو سینے نہ لان لڑکی بلد ہے ہم نے تو حضور کے دین کا تماشا بنا دیا ہے جس دین کے لیے نبی نے پتھر کھائے تھے آج ہم اس دین کو گلی اور محلوں کے اندر لونڈے لپاڑوں کے حوالے کر دیا کیا یہ زمانہ بھی آنا تھا کہ بے پردہ عورتیں میلاد النبی کا جلوس نکالیں گی نبی پردہ کروانے آیا تھا بے پردہ کرنے نہیں آیا تھا حضرت حلیمہ نے چکیا سینے نہ لایا حلیمہ کہہ دیا نے جتنے غمہ دے پہاڑ سینہ جو ہی لگیا نا سینے نال محمد صلی اللہ قرآن میرے ہاتھ میں ہے اگر آپ چاہتے ہیں کہ آپ کی پریشانیاں دور ہو جائیں تو آج بھی نبی کے دین کو سینے سے لگا لو شریعت مصطفیٰ کو سینے سے لگائیے انقلاب آئے گا پریشانیاں دور ہو جائیں گی شادی اور غمی نبی کی سنت کے مطابق کیجئے خدا کی قسم قرضہ اٹھانے کی نوبت ہی نہیں آ جائے گی یہ سارے قرضے تبھی ہیں کہ ہم دین کے مطابق شادیاں نہیں کرتے دین کے مطابق غمیاں نہیں کرتے پچھلے دنوں میں ایک آدمی نے اپنے باپ کی کل خانی کی ہے سود پہ قرضہ لے کر پیو بخشایا سو کہا دیتے ہیں کیوں محلے والے جیڑ نہیں دیندے
باقی رہندی کھیندی کسر مولوی کٹ دیں دنے پیو دا ختم نہیں پڑھایا انہوں نے کہا لیا سود تے پڑھا دیں ایک ساڑھے نات خان ہے تو انہوں نے جی دیسی مرغا کھان دا بڑا جتھے جانا انہیں کہنا دیسی مرغا پکاؤ دیسی مرغا پکانا بریلا نہیں پکانا اور رات نو کدے 8-9 بجے گیا ہڑپے دے علاقے سے انہیں کہا میں دیسی مرغی کھانی ہے نات خان ہے بہت بڑا او سی اگے انہوں کو کوئی گل نہیں تو انہیں پتا ہے راوی دے رہنا لے انہوں راتی کھڑے جو چوری مرغا پڑیا تے ذبح کر کے حضرت صاحب نے کھوا چھڑیا تو صبح حضرت صاحب ناتاں پہ پڑھن انہیں آکھا پتر جنہیں مرضی پڑھ لا مرغا چوری دا یعنی سود پہ قرضہ لے کر تم کلخانیاں کرواؤ گے تو باپ جنت جائے گا یہ ساری وبا اور سارا عذاب دین کو چھوڑنے کا ہے حلیمہ کہتی ہیں میں نے وجود محمد کو اٹھایا سینے سے لگایا ایسا انقلاب آیا کہ پھر کبھی دکھ میرے قریب نہ آیا سیدہ نے حضور نے چکیا وقت گزر گیا اسی انشاءاللہ اے جمعہ چھڑ کے اگلے جمعہ پھر شروع کریں گے وآخر دعوانا الحمدللہ رب العالمین